یا علی زندہ باد مردآباد بشمار لانا التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارزقتو ان وتمتعہ فیہا طویلا اللہم ثبتنی علی ولایت علی ابن ابی طالب علیہ السلام اللہم اجل لولیک الفرج فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم برحمتک یا ارحم الراحمین اللہم صلی علی محمد و آل محمد دعا دی قبولیت دی خاطر صلوات پڑھو تری سپارے انتے مشتمل کتاب دا نام ہے قرآن مجید جس دی 6666 آیاتیں ملتانہ لیا اس تری سپارے کتھائیں اللہ یہ نہیں آکھیا بندہ تو نماز پڑھتے میں اللہ تیرے نال پڑھ ساں کتھائیں نہیں سو آکھیا تو ہاڑ دے روزے رکھ تے میں تیرے نال رکھ ساں کتھائیں نہیں سو آکھیا تو 14 لاکھ بھر کے حج تے جا میں اللہ تیرے نال ویسا سیداں ایک قبر حسین ہے تو امام حسین دا آزادار ہیں تری سپارے صرف ہکے جاتے ہی خدا فرمایا اے مومن تو بھی انہا مدینے والے سیداں تے صلوات پڑھتے میں اللہ بھی تیرے نال پڑھ ساں صلی اللہ محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت آل محمد دشمن تلانت بر محمد و آل محمد صلوات دعا ہے اللہ بحق جناب سیدہ بانیان فرش ازا میرے بھائیاں دی اللہ پھوڑی وچھائی اپنی بارگاہ وچ قبول فرماوے خدا ذکر دا ثواب انہ دے جملہ مرحومین دے نام اعمال درج فرماوے اللہ جتنے امام حسین دے تسی عزادار ذکر پاک جٹو رہے ہو خدا توانو ہر ایک قدم تے اجر عظیم اور رزق کثیر عطا فرماوے خدا توانو کسے کمینے دا محتاج نہ بناوے زندان او ملیا جندی چھت کوئی نہیں بس حکم دی تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا تسا امام حسین دے سونے عزاداران دی زیارت دا شرف حاصل ہو گیا سال نبی دے دور دی مسجد ہائی جڑا انہا علی دیاں دیاں نو زندان دیتا صاحب بحور الغمہ محمد علی لکھنؤ والا لکھ دیں اس پرانے دور دی مسجد حشرات الارض دا بسیرا ہائی یعنی سب تے بٹھویں کیڑے تے مکوڑے راندے ہن تے جدہ میری سین دا پہلا قدم اس دے اندر آیا ہے نا صاحب کتابہ دے او حیوان ہک بئی علی پاسے منہ کر کے ہک بینو آدن یار ہون اے جا چھوڑ دیو کیوں او آ گئی ہے جندہ عباس نوکر ہائی بھلاؤں تیرا میں صدقے ہو جاواں رونا لے اس دی چھت کوئی نہیں تو اولاد رکھ دیں اتنی ہے کر چھوڑیں نال اللہ بند تیری ہے دگواہ بن جاوے آپ انصاف کر گرمی دا موسم ہوئے تو پھر مشرق علی دیوار دے سائے تلے
میری سین بھیرا دے یتیم بہاوے آ دے پچھلے پیر تے آوے آ سورج ڈھل جاوے ہا تو پھر مغرب والی دیوار دے سائے تلے میں سیداں تیرے تے سوال کرداں آپ انصاف نال ڈسا تے جداں دیں دوپاراں تے ہوندا ہائی چھتا ہائی کوئی نہ رونا لیا پھر انج کر کے علی دیاں نوواں تے دھیاں ہتھ ودھاویں نا ہتھاں دی چھاں بنا کے تلے بچیاں نو بہا کے آکھے نا ارمانے اج ساڈا غازی ہوئے ہا مرحبا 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 نسلہ آباد ہونی میں صدقے نوکراں آکھے نا ارمانے اج ساڈے پردے بناون والا ایک دن یزید دے سپاہی آ کے یزید نو آکھے یزید اے مدینے والے قیدیاں نو آزاد کر چھوڑ اے دے کیوں آزاد کراں ظالمہ دے ہن شام غرق ہون والی ہے لوگ باغی پے ہوندے ہن جدا اپنے اپنے گھریں چ وینے ہیں نا ساڈے بچے ساڈا دامن نپ کے دین بابا تساں تاں آکھیا جو کربلا وچ اساں باغی مرایا ہے سانو تاں ہن پتہ لگا ہے جو تساں مور نبوت دا سوار مرایا ہے اے دے ظالم ساڈیاں عورتاں ساڈے گھر دیاں چولھیاں چ ہن اگ نہیں بلیندیاں اے دے تواڈے بچیاں نو تے تواڈیاں عورتاں نو دسیا کہیں جو زندان چ مدینے دے سید کہے دن سپاہی دے شرابی جداں زندان والی گلی چ ساڈے بچے تے ساڈیاں عورتاں گزردیاں نا تے اندروں سجاد بہ کے پڑھدا سونا قرآن سپاہی دا حرامی تینوں کہ دساواں جداں سجاد قرآن پڑھدا نا ماواں دیاں جھولیاں لے بچے یادن باغی نہیں کوئی کائنات دے وڈے نمازی ہیں بھلا ہوئے تیرا بھلا ہوئے نوکراں باغی نہیں نوکراں سیدزادہ باغی نہیں کوئی کائنات دے وڈے نمازی ہیں ظالم ہے انہوں آزاد نہیں کرنا تو سجڑے زندان دے پہرے دار ہیں نا انہوں تبدیل کر چھوڑو بڑی محنت کر کے کوشش کرداں ایک 70 بزرگاں دی پڑی ہوئی میں تیرے حوالے کر کے سیدادے دے حوالے ممبر کرنا آدھا انہوں آزاد نہ کرو بھائی لیاقت حسین آزاد نہ کرو تسا زندان دے پہرے دار تبدیل کر چھوڑو کیوں تبدیل کرو ایسے پہرے داران دی بارو نوکری لو جڑے عرب دی زبان نہ جان دے ہوں من چونکہ اے حرامی 77 ریاستان دا بادشاہ ہے تاریخ آدھی ملتان دے نزدیک تک اس دی حکومت آئی تو یہ دے تسا ایسے سپاہیاں دی بارو نوکری لو جڑے عرب دی زبان نہ جان دے ہوئے نہ شام علیہ نال گل کر سکسن نہ قیدیاں نال ون کے ملاقات کر سن تو بڑی ذمہ داری نال میں 70 آخریاں تو انہاں ایران دے وسدے فارس دے وسدے فارسی بولن والے 2 سپاہیاں دی نوکری لے اج دے بعد تسا سجاد دے زندان دے پہرے دار ہو ملتان والے آئے دوئیں پہرے دار زندان ٹرن لگے تخت حرامی سڈ مار کے دے دوئیں ایک دفعہ واپس ہو تخت دے سامنے آئے ظالمہ دے اے جڑا آئے تازیانہ ہے نا اے میں تنہوں اپنے ہاتھ نال پیا دینا تسا ہر روز سجاد دی کانڈ تے تازیانے مارنے نا تے بکواس کر کے دے گل غور نال سنو اس سے لے سجاد نو ڈھیر مارنا ہے جدہ غریب دی بھین پہوے دھی ہوئے مرحبا یہ ہے میں تیری چاندہ ہے بھلا ہوئے تیرا میں صدقے ہو جاؤں اللہ ہے قبول کری نوکراں فرمایا ظالمہ دے اس سے لے سجاد نو ڈھیر مارنا ہے جدنا غریب دی بہن بس دوئے سپاہی ٹر پے میں وین دے نیڑے آما کوئی میں لمبا نہیں پڑھنا دوئے سپاہی ٹر پے انہا زندان دے باروں آ کے کرسیاں پائیاں اچھا جیڈی کوسر عباس بابا جی کوئی وسطی ہوئے لوگ اس وسطی دے چنگے نہ ہوئے انہوں دا کردار چنگا نہ ہوئے اگر اس وسطیے چے ایک علی علیہ السلام دا سچا شیعہ جا کے آباد ہو جاوے نا اس پوری وسطی دا ماحول تبدیل ہو ویندہ ہے تے آپ انصاف کر جیتے خود زین العابدین امام راندے ہن امام دا کردار ویک کے امام دی گفتار ویک کے امام دا زود و تقوی ویک کے ایک ایرانی سپاہی دوسرے سپاہی نو آدھے یار ایک ایڈا شریف کہہ دیئے ایک ایڈا عزت دار کہہ دیئے لگدا نہیں جو اس کوئی جرم کیتا ہو سی رونا لیا قدا انہا سجاد دی کنٹے کوئی تازیانہ
نہیں ماریا. ایک دن شام میں گرمی ودھی تے ایک سپاہی نال والے سپاہی نے آکھیا یار میرا دل ہے اج گرمی ڈھیرے ہوا لگدی نہیں پئی, میں ایک دفعہ اس قیدی دے زندان دا دروازہ لہاواں, اس نو آنے 5 سال دے پتر نو نال رلا سامنے والی گلی وچ آ کے بے ہو سکدا ہے تینو ٹھڈی ہوا لگ پوے. رومن والے اس گل کیتی اور دوسرا سپاہی آدھے نہیں نہیں ایک گل پھر نہ کریں, یہ ساڈے حاکم دا قیدی ہے, اگر قیدی کدائیں لگا گیا حاکم ظالم قتل کرا دے سی. پہلا سپاہی آدھا کیوں جائیں گلاں پیا کر دیں, تے انصاف ہی نہیں کیتا, بھلا اس قیدی کدے ونجنا ہے جندی زندان وچ آلیا جائی ماں کہہ دے. مرحبا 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 بھلا ہوئے تیرا, میں صدقے ہو جاؤں نوکراں ظالم آدھا ہے بھلا اس قیدی کدے ونجنا ہے جندی زندان وچ آلیا جائی ماں کہہ دے. بس پیو تے پتر وین دے نیڑے آ گیا, پیو تے پتر گلی دے وچ آ کے باویں نا شام دے وسدے اس گلی چو گزر دے ہی نن. کیوں نن گزر دے؟ جو قیدی ضرورت مند ہوندا ہے, ہو سکتا ہے ساڑھے کول سجاد کوئی شے منگ لوے, ایک کنڈ کر کے ٹورے نا ٹھڈا سا بھر کے سجاد آکھیا اللہ جو بے نیاز ہویا جدہ میں وسدہ ہم میرے دروازے تو کائنات منگ دی آئی. بھلا ہوئے تیرا. بس ایک دن شام دا ایک ضعیف تے ایک ضعیفہ اسے گلی چو آ کے گزرے تے اچانک ضعیفہ دی نگاہ پہ گئی. 5 سال دے محمد باقر تے قدم ضعیفہ دے بھلا ہوئے تو آڈا قدم ضعیفہ دے رک گئے, بڑے غور نال تیرے 5ویں امام دے چہرہ ڈٹھا, بات چپ کر کے ٹور پئی. دوسرے دن پھر آئی, چہرہ تیرے 5ویں امام دا ڈٹھا, چپ کر کے ٹور پئی. جدہ چوتھے دن آئیے نا تے او ضعیفہ دا موڈا ہلایا, ادا اج قیدی نال او گل کر چھوڑ, پتھر دا دل نہیں قابو کر میں تینوں ہے دی دعوت پیا دینا. چپ کر کے ضعیفہ ٹور پئی, اتھے آئی جتھے سجاد مٹی تے بیٹھا روندا آئی, انہیں نال مٹی تے بے کیا دی ہیں قیدی کتھوں دا وسط ہے؟ امام فرمائے ضعیفہ جے وطن ڈسایا اتھائی مر ویسے. میں صدقے ہو جاؤں. اچھا قیدی جدہ شریف اجڑ ونجن وطن نہیں دے نوکراں چاچا میں نوکراں. امام فرمایا اگر میں تینوں وطن ڈسایا اتھائی مر ویسے. اچھا قیدی جدہ شریف اجڑ ونجن نا وطن نہیں ڈسیں دے, میں نہیں پوچھ دی تیرا کتھے وطن ہے, بس ایو کوئی تینوں دسنا ہے, اے پہلی دفعہ میں تینوں شام دے بازار ڈٹھا ہے. امام فرمایا اچھا کیڑے ویلے؟ آدھی قیدی جدہ رش ودہ ہی نا تے تو اچھا قرآن پڑھدا ہاں. امام فرمایا ہاں قرآن تو میں بازار پڑھیا ہے قیدی ایڈا سونا تے قرآن پڑھیا ہے تے ایڈا سونا قرآن جو پڑھ دیں کیا دین دے بارے ہی جان دیں. سجاد دی رات ود پئی, فرمایا مائیو دین بچاون واسطے تا بہنا نال کہہ دو کہ شام آیا. مرحبا مرحبا صدقے ہو جاواں بھلا ہوئے تیرا. فرمایا مائیو دین بچاون واسطے تو میری پھپھیاں کہہ دیں قیدی جے دین دے بارے جاندہ ہے نا وقت میں ایک مسئلہ پوچھنا ہے. امام فرمایا پوچھ مسئلہ, ہاتھ بن کیا دیئے قیدی میں مسئلہ یہ پوچھنا ہے کیا دین اچ غلام ویچنے جائزن؟ امام فرمایا ہاں جائزن. آدھ یہ قیدی میں مسئلہ وقت پوچھ دیا کیا دین اچ غلام ویچنے جائزن؟ امام فرمایا ہاں جائزن. دوئے ہاتھ سجاد دے دعا پیران تے رکھیس, وقت پیران تو ہاتھ چاہ کے انہیں سجاد اگے ہاتھ بن کیا دی ہیں کہ دی جے نراز نو میں تا ایو 5 سال دا پتر وچے میں آسمان آلے پاس منہ کر کیا دا اللہ شام کھا گئی. جوانی ہوئے تیری نوکراں سیدہ دا اللہ شام کھا گئی. وط کربلا دو منہ کر کیا دے بابا حسین پتران دے مول لگ گئے آدھے بابا وے
باکر دے مول لگ گئے مرحبا مرحبا بھلا ہوئے تیرا میں صدقے ہو جاواں روونا لیا سجاد دا وین مکا 5 سال دے محمد دے باکر پیو دے پیران تے ہتھ لایا بابا چلو اے جو آدھئے مینو ویچ چھوڑ سیدہ دے باکر قیدہ نبھا نبھا کے تھک پیئیں آدھا بابا تھکانا جیڑے پیسے شام دی وستی دے وے بازاری چوں پھپیاں دے برکے لائے آدھے بابا کی توڑی ہے پھپی بغیر برکے دے نماز مرحبا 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 میں صدقے ہو جاواں بھلا ہوئے تیرا بس ختم میرے حصے دی نوکری رونا لیا سجاد فرمایا ہے شام دی وستی کوشش کر 1 منٹ ہو رہے سنو اتھائیں رکھ میں ممبر پیا چھوڑے نا فرمایا ہے شام دی وستی میں جو پتر ویچاں کرے سے کیا آدھیے قیدی سب تو پہلے میں دے زخمان دا علاج کرے سا جدہ اس دے زخم ٹھیک ہو گئے میں نو نویاں پوشاکا پوے سا شام دے بازاری چو میں ایک ناکا لے آسا قیدی ناکا تے آپ نہیں تیرا پتر سوار کرے سا ناکا دی مہار میں اپنی کمر دے نال بدسا قیدی مدینے ہے کو میرا پیر جندنا سجادے یا حسین بھلا ہوئے تھے نوکر اچھا سیدہ نوکرہ سیدہ دے مدینے کو میرا پیر جندنا سجادے سیدہ دے سجاد کڑے سے نہیں کہہ دیا سجاد دا ہے کو پترے جیدہ نام محمد باکر کہہ دی تو نے جاندہ تیرے پتر دی شکل تے محمد باکر دی شکل رل دیئے کہہ دی تیرا پتر ونج کے میں باکر دا غلام بڑے سا غلام بنا میں آئے سجاد تو مٹی چھٹی ہے شام دی وستی تو دیکھ کے سیدہ دے جیندہ مول پائی یا باکر ہے میں تیرا پیر او سجاد رول بھیڑے مرحبا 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 صدقے ہو جاواں ختم میرے حصے دی نوکری رونا لیا اسے لے بھاج پئیے شوہر دے کولا کیا دیے جلدی ونج بازار برکے لایا کلہ نہیں سجادیاں کنیزہ نہ لینا سیادہ دمائی کنیزہ نہیں زندہ نے چالیا ہوائی کھڑی ہے آگھن نہ بھر جائیا وہ نالے سگال ویچ رسیا